کدی آندا ہے نالا شلوار چ پائے گئی نبی پاک تے تہمت بندے سن تو کتنے شلوار چ نالا پائی ایسی ایسی گلاں کردا بندے سادہ میں وہ کلپ ویکھے وہ بندے کسی کو نعت ہے نعت دی کتاب ہے نعت دی کتاب ہے تے کسے ہندوستان دا کو بندہ ہے تے وہ نعتاں لکھیاں نے سرکار دیاں وہ خیال ہونا پہ جاواں گا کدی غار حراج جاواں گا غار سور چ جاواں گا تے اتنے بہ کے میں پڑھاں گا سرکار دیاں نعتاں جدوں ویلا بندہ ہوندا وہ نال لے گیا وہ انہوں پھڑ ماریا اس آکھیا اے کی ہے تسی اندازہ لاؤ وہ کس ٹرک وہ کیسے نے نال وہ کیمرہ بھی اس کھڑیا ہوندا ہے بناندے ہوندے نے دھیان نال پھر چاڑ دیندے نے بھئی ایتھے علم ہے تو باقی کسی کو علم ہے ہی کوئی انہاں کیمرہ لایا انہوں کی آندا انہوں آندا ہے کہ تیرے کو کی ہے اس آکھیا نعتاں دی کتاب ہے اس آکھیا کدیاں نعتاں اس آکھیا نبی پاک دی نعتاں ہوندیاں تے اس آکھیا قرآن جو نبی دی نعت ہے اینوں پڑھ اے کتے لئی پھرنا انہوں چھڑانی چاہتا ہے وہ کتاب وہ کولوں کہ اتنے کوئی کتاب نہ آئے حالانکہ نعت دی کتاب ہے وہ سکیا جی ہو سکیا گل سن بھائی نبی پاک دیاں صفتاں قرآن چ کوئی نہیں وہ کی آکھے پہ کوئی نہیں وہ آکھے ہے نے نبی دے صاف قرآن چ نہیں وہ سکیا ہے نے نبی دی تعریف قرآن چ نہیں وہ سکیا ہے تو وہ سکیا انہوں تو چھڑنا قرآن پڑھنا اے تو کتھوں لے کے آیا تے اے کنے لکھی ہے جڑی اللہ کتاب کر لی ہے وہ تو چھڑ کے اے کتاب لئی پھرنا ہے انہوں چھڑانا چاہتا ہے وہ نعتاں والی کتاب وہ مسکین جڑا سی ڈیرا بندہ وہ سکیا جی کی آکھے انہوں میرا خیال ہے کہ جی میں جو گل پہ کردا ہے تواڈے چوں بھی کوئی ہوندا نا تو تساں بھی مجبور ہو جانا سی بھئی قرآن دے سامنے کیڑی کتاب ہے پاویں کڈا وڈا کوئی شاعر ہے قرآن دے سامنے کی ہے لہٰذا وہ بیچارہ لاجواب ہو گیا وہ پھر ایک عالم دین نے انہوں پیش کیتا ہے بھی اس طرح بندے پسندے نے تے بھائی مان نے وغیرہ وغیرہ اس بھی کوئی گل کوئی نہیں کی تھی وہ دے واسطے کوئی مقبول گل وہ میں کر لوں جڑی مینوں آؤندی ہے میں کرنا میں کوئی ایڈا وڈا عالم تے نہیں آئی لیکن میں کرنا جواب وہ یہ بنتا سی ہن کسے کول گھیرے نا تے جواب وہ یہ بنتا ہے کہ اس قرآن تے محمد مصطفیٰ سرکار دی موجودگی چ حسان بن ثابت نبی دیاں نعتاں لکھدا رہا ہے اللہ منع نہیں کیتا جدوں میں کر دوں بھئی قرآن بھی موجود ہے تے صاحب نعت بھی موجود ہے سرکار بھی موجود نے قرآن بھی موجود نے تے حسان بن ثابت نعتاں لکھیاں نے سرکار دی موجودگی چ لکھیاں نے نبی انہوں نہیں آکھیا پر جدوں میری نعت اللہ کل چھڑی ہے تو کون ہے اللہ دے مقابلے تے پہ لکھنا ہے تے جے نبی پاک نو حسان سکھا گیا ہے تے اللہ دے بندے تو ہی کسے نعت خان تو سکھا کر لے پر اندھے کو اندھیرے میں بڑی دور کی سوجی جڑی وہ دے اندر فطور ہے میں تو انہوں کٹ کے دسنا آج کل کیمرے نال بھی اپریشن ہو جاندہ ہے وہ کیمرہ ہی توڑ کل چھڑ دینے چیرہ دین دی لوڑ نہیں ہوندی میں تو انہوں توڑ کیمرہ پہنچا دینا اس مولوی دے اندر ذہن چھ تکلیف کتے ہوئے انہوں پتہ جیلوں کی ایتے نعت خانہ دیا نعتاں پڑھن لگ پینا تے دیوان ابو طالب بھی ایتھے پڑھے آ جائے پیغمبر دا سب تو پہلا نعت خان ابو طالب ہے ابو طالب نعتاں عودوں لکھیا نے جدو اجے قرآن آیا ہی کوئی مولا تو انہوں جزا دے شکریہ علم والا اور بے علم برابر نہیں ہوتے اساتہ دلائل ہی دے رہے نا جی قبلہ آخری دلیل سننا فرمانتے نے حل اتبیو کا میں تیری پیروی کر لوں میں نے او سکھا دے شارک دے قریب اللہ ہے انہوں آندہ نا کہ اللہ پاک جرا انہوں سکھائے میں نوں سکھا جرا انہوں سکھائے میں نوں سکھا اللہ ضرور رکھنا سی کہ جے میں تینوں سیدھا سیدھا سکھانا ہوندہ تے او دے کول کیوں کل اے دا مطلب بندے دے پتر بندے بن جان جی دے کول اللہ کلے نہ ٹر جانا چاہے کیا بات ہے مولا تو انہوں جزا دے وے وہ یار اللہ جی دے کول کلے او دے کول ٹر جانا چاہیے ہے اور حضرت موسیٰ علم پہ سکتے نے خضر دے وسیلے نہ ٹھیک ہو گیا انہاں کی یہ گوا کیا کالا او بولیا پہلی باری او تکلفون بھی نہیں آکھیا تکلفون کہ تسی نبی بھی ہو رسول بھی ہو کلیم اللہ بھی ہو تو اڑیاں اللہ نال گلاں نے میں تو انہوں کی دسن تو انہوں سواد نہیں ہے یار تکلفن تو بندہ گل کردا ہے نا کہ تہاڈی جو اللہ نال گل ہوندی ہے تے اتھوں پوچھ لیا جے میں کیاں مینوں ہی انہیں سکھایا ہے مینوں ہی انہیں بندہ نارو والوں پڑھ کے گیا ہو گئے
تے ناروال پڑھانے والا بھی موجود ہوئے تے اوتھے جا کے تسی کسی نے گل کرو تے وہ آکھے گا یار میں آپ ناروالوں پڑھ کے آیا تواڈے کولوں تے تو مینوں پوچھن آ گیا اتھوں ہی پوچھ لے حضرت موسیٰ نو تکلفن بھی اس نے آکھیا کہ تسی جو اللہ نال روز گلاں کردے ہو تے جڑا انہیں مینوں علم دیتا ہے تسی او دے کولوں پوچھ لو انہیں جڑی گل کیتی ہے پیر تھل زمین نکل جاندی ہے میں تے ترجمہ کردہ پریشان کسی کیتا میں کر دینا قالا انکا لن تستطیع معی صبرا ہو سکے نہیں تسی انہیں جوگے نہیں تسا کوئی نہیں سنیا میں کیا تسی اس علم جوگے تسی اس علم جوگے نہیں قالا انکا لن تستطیع معی صبرا تسی میرے نال بھی ٹر پو نا تو جو کچھ میں کرنا ہے اس علم دے مطابق تو آٹھے کو صبر ہی نہیں ہونا حضرت موسیٰ کیا کیا پہ مینوں کی سمجھنا ہے میں نبی ہاں اس کے انہیں صبر کرا نہیں فرماتے نے کالا ستاجدونی انشاءاللہ صابرن تو مجھے ساتھ رکھ اللہ نے چاہا تو میں صبر کروں گا اہل ناروال اگلا جملہ اتنا وزنی ہے بچیوں زندگی چی یاد رکھنا من نہیں سمجھ آئی فرماتے ہیں وَلَا آسی لَكَ عَمْرًا مجھے ساتھ رکھ میں تیرے کسی حکم کی نافرمانی نہیں واہ واہ بھائی واہ میں تیرے کسی حکم کی نافرمانی نہیں کروں گا رکھ مولوی قرآن تے ہاتھ 10 اے پیان دے لَكَ عَمْرًا میں تیرے کسی عمر کی نافرمانی نہیں کروں گا بتا تو صحیح وہ بندہ کیسا تھا جس کے عمر کی نافرمانی نبی بھی نہیں کرنا چاہتا تھا کوئی تو صاحب عمر تھا مینوں کی پتہ کون سی مینوں کی پتہ کون کوئی ایسا صاحب عمر تھا جس کا اتباع نبی کر رہا تھا میرا دل کردہ بوئے کے قرآن لے جاتے پوچھا کس بنیاد تے خضر دا موسیٰ نڑو قد لمبا سی حضرت خضر کو پیڑیاں بہتیاں سن کی سی ویہ لو پولیس بولی ہے تسی نہیں بول پولیس مین بولے یار سارے بولو حضرت خضر کو کی سی علم سچی گل کیتی سی نا انہیں کہ تو صبر نہیں کرنا کشتی جو بیٹھے کشتی انہوں نے سوراخ کر دیتا وہ سکھا سی بولنا نہیں وہ سوراخ کرنے والا علم ہوتے کول سی کیوں پیا کرتا سی کیوں پیا کرتا سی حضرت موسیٰ کیا ایک ہی پہ کر دے ہو جس کشتی جو بیٹھے ہیں وہ دے چی سوراخ کر چھڑیا جے وہ سکھا میں تنو آکھیا سی نا تو اینے جو گن اگے گیا بچے پہ کھیڑ دے سن اس ایک بچہ پھڑیا تو انہوں چھری پھیر چھڑی قتل کر دیتا بچے نو ایک کے خنجر ماریا ایک کے پوہاں کے تھلے ماریا سیر آج میں تو بھی مار دینا آنج انہیں تھلے سیر ماریا تو مار دیتا جمعے میں مار دیتا اسے مار دیتا بچہ قتل کر دیتا بچہ پہ کھیڑ دے سن ایک نو جو پڑھیا تو قتل کر دیتا حضرت موسیٰ فرماندے نے کونا تو میں نہیں سی تے اینے تنو کیا کہ فرمایا میں تنو آکھیا سی تو چوپ نہیں رہ سکنا حضرت موسیٰ نے وعدہ کیتا ہے اے قرآن چ وعدہ کیتا فرماندے نے کالا ان سألتک عن شیئا بعدہا فلا تصاحبنی اس نے کہا کہ اگر میں اس کے بعد سوال کروں نا تو مجھے اپنے ساتھ نہ رکھ تو مجھے اپنے ساتھ نہ رکھنا اے انہیں وعدہ کر لیا حضرت موسیٰ نے اگے گیا تے ایک پنڈ سی اوتھے وہ کہنے لگا پیا کاندھ ڈگی ہے پرانا کو مکان سی کاندھ نہ بنا چھڑیے حضرت موسیٰ نہیں کوئے پہ نہیں بنانے کاندھ بنا چھڑیے کچی کاندھ سی ڈگ پئی سی مکان پرانا سی انہیں آگا کاندھ بنائیے کھورے کدی سی حضرت موسیٰ نے ٹھیک تو انہوں نہیں سواد آیا میرے اندر کوئی سواد ہے جدو کاندھ بنائیے بنانے وہ گارہ بنا حضرت موسیٰ گارہ بنانے وہ لے کے دین لگ پایا اور بنانے لگ پایا کاندھ ایڈی کو بنا دیتی ہوں کاندھ پھنس گیا دی کاندھ نہیں بنا دے پٹھان وہ بنائی تھک جاتا بندہ گارہ بنانا کاندھ بنانا وہ پنڈ دے بندے نے کسی لنگ دے نے پوچھا بھائی پانی مل جائے گا کوئی پیسہ وہ نہ جو گھروں ٹرے سو تو انہوں ہوش نہیں سی کہ پانی لے کے ٹر
जिस पिंड का इन्ना काम आप ही किया होवे, लोग तो आप पानी लैके आ जाते हैं। वो कोई एडा मुखलस पिंड सी, कोई एडा मेहमान नवाज, उन्हें बजाए इस दे कि आप लैके आते। यार साढ़ा तो मकाना के कोल कोई मजदूर करता होवे ना जी, तो यकीन करो साड़ा दिल करता भी आ जरा अंदर पानी पिया लसी दे छड़ो, मजदूर इतने लगे। उन्होंने मंगया तो नहीं दिता, जो उन्हें ना पानी दिता। हज़रत मूसा फरमाते ने एक गल करनी है मैं, पर मैं वेख नहीं, मैं नाल नहीं रखना। हो सके हूँ रख ना रख, मेरे जो अंदर आई तो मैं करके छड़नी है। अगे जो कुछ किया ही वो तो मेरी समझों पार है, वो तो मेरे ख्याल से तू चंगा काम कोई नहीं किया। एक तो कश्ती तरोड़ छड़ी किसी मस्कीन की, तो दूजा मुंडा मार छड़े किसी गरीब का। तो जे कोई चंगा काम किया ही हाँ तो इन्हों का ही करना सी। वो चलो जे चंगा ही करना सी तो इस पिंड का जो पानी पियान के रवादार नहीं, एडे भैड़े पिंड की असा मजदूरी करनी सी मुफ्त। हो सका मैं तेन नाल नहीं रखना, तू चुप नहीं रहिंदे। वो ना मैं नहीं रहिंदा ना, पर मैं पूछ के जाना ही मुंडा क्यों मारे, हाय हाय वो कश्ती क्यों तरोड़ी आ ते आ की कीता ही, वो मैनू दसना ही। उन्हें दसिया हो सका इत्थे एक बादशाह वो कश्तियां लोगों दियां ना लुट के लै जांदा है, ते ये गरीबां दी कश्ती सी। वो मैं मारन वास्ते बंदा नहीं, बंदा डुबे हो सका नहीं, हो सका मैं तरोड़ छड़ी फट्टी। जो नौकर आउणगे ना बादशाह दे, वो जाके आखणगे वो तो टुटी है, ते जो टुटी समझ के छड़ जान गरीबां दी बच जाए, तेरा की गया। फरमाते ने फिर तो तू चंगा ही कीता है। फरमाया मैं करदा ही चंगा, तो मुंडा क्यों मारे। हो सके उस वड्डिया होके ना मां प्यो नूं इन्ना तंग करना सी, वड्डिया हो के मां प्यो झोली चुक के आखना सी ए ना ही जमदा, ए ना ही जमदा, ए ना ही जमदा। मैं हिसाब लाया इहनूं हुणे ही मार छड़ो कंजर नूं। ये जो कल मां प्यो फिर रोना है बह के, मैं वो मार छड़िया। हो सके कीता ते उस अजे कख नहीं, हो सका मैं केड़ा मर्जी नाल करना, इरादा तेरा रब कर, मैं तो सिर्फ फेल करना। आबाद रहो भाई, मेरा तो काम है काम करना, इरादा तेरे रब का होता है। जो करता हूँ मैं फेल के तौर पे करता हूँ। हो सके चलो ठीक हो गया, जे रब ही इंज करांदा है तो करी जाओ। ते आ जेड़े भैड़िया बंदियां दी कंध बना छड़ी। फरमांदे ने फकाना ली गुलामैनी यतीमैनी फिल मदीना थी। इस शहर च दो यतीम रहिंदे ने, उन्हां दा प्यो खजाना दब के टुर गया सी कंध दे थल्ले, उत्ते उस बना छड़ी कंध। अगों मिट्टी लैण वालियां बीबियां तुहानूं पता है खाण वालियां भी लै जांदियां निक्की निक्की मिट्टी, जिहड़ियां बीबियां मिट्टी खांदियां ने वो भी तो लै जांदियां। ते कोई चूल्हा छुल्हा बनाने वास्ते तंदूरा चलाने लई हौली हौली सारे लोग मिट्टी लै गए ने, कंध थल्ले टुर गई। हुण खजाना नंगा होने वाला सी, तू तो मैं रल के कंध नहीं बनाई, यतीमा दा माल महफूज। असा दीवार नहीं बनाई, असा तो यतीमा दा माल महफूज किया। उन्हें कहा यह भी चंगा ही किया जे। फरमाया हुण तुसीं भी फारग हो, मैं भी फारग हाँ, आओ जी फिर नतीजा लईए। हज़रत आदम का इलम तो मैं शुरू होया, तालूत का इलम, हज़रत दाऊद, हज़रत सुलेमान, हज़रत यहया, हज़रत